ماشاءاللہ جی ماشاءاللہ، ساڈے گھر دا نقشہ جیہڑا نا اوہ چینج ہو گیا وا۔ تے تہانوں کیویں دا لگ رہیا، تسی کمنٹ کر کے ضرور دسنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک سارے خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں جی سٹارٹ۔ زیادہ ٹھنڈ ہے نا، یقین کرو کہ نا سر نوں درد ہونی شروع ہو گئی۔ جتھے میں ہن ہتھ رکھیا میرے درد ہون ڈئی۔ اینی ٹھنڈ کہ کلفی جم جاندی۔ لوکاں نے دھپاں سیک لئیاں، اسی ہجے دھپ ای نہیں سیکی۔ آہ جیہڑی وڈی ساری کندھ ہے نا، ایہنے سانوں دھپ ای نہیں سیکن دیندے۔ ویکھو ساڈا فرش ای نہیں ہلے تائیں سکا ہیگا۔ ایویں سلب پانی جیہڑا کل دا ڈولیا اوہ وی نہیں سکا ہیگا ہلے۔ ماشاءاللہ جی، اج تیسرا دن ہے تے تیسرے دن میں نا جیہڑیاں لکڑیاں بال کے تے ایتھے ناشتہ بنان ڈئی آں۔ روٹی جیہڑی ہے نا زیادہ مزیدار چلھے دی لکڑیاں دی اگ تے بندی ہے۔ اگے کم شم ہوندا رہیا، اس کر کے نا فیر میں کچن چ سلنڈر تے روٹی بناندی سیگی۔ نا اسی ایمرجنسی جنریٹر رکھیا ہویا، کوئی مہمان وغیرہ ہے، اودوں بندہ ایمرجنسی دے اتے بندہ چاہ شاہ بنا لیندا، کیونکہ لکڑاں بالدے بالدے ٹائم لگ جاندا وا، اس کر کے۔ تے جے اگر اسی ڈیلی دا اگر سلنڈر استعمال کریے نا، تے فیر 2-3 دن نہیں چلنا ہیگا۔ کدے ڈبہ پانی والا؟ کدے؟ مینوں تاں نہیں پتا۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ تے ماشاءاللہ جی مقدس، کھانا کھا لیا توں؟ ہاں جی۔ اج میرے پاس۔ گھر دی حالت تسی دیکھ رہے ہووگے کہ گھر جیہڑا نا اسی پلستر وغیرہ کروایا سیگا تے ایہنوں مٹی تے ریت جیہڑی ہے نا بہت زیادہ ہو گئی ہے، یعنی کہ سیمنٹ جیہا کھنڈیا پیا۔ ہن جیہڑی اچھے طریقے نال صفائی وغیرہ کرن گے تاکہ نا ساری ختم ہو جاوے کھلارا جیہا، گند جیہا، تے گھر سوہنا لگے گا۔ تے دھپ جیہڑی ساڈی نا ہلے تک نہیں آئی ہیگی۔ تے دیکھو کہ سارے لوکاں نے نا دھپ سیک لئی آ تے اوہناں نے دھپ نوں پرانا وی کر دتا تے ہجے تک اسی دھپ نہیں سیکی ہیگی۔ دھپ دیکھو ساڈی ایتھے تے کندھاں تک آئی ہجے۔ تے جدوں ایتھے آنی ہے، ہن تے اگر اسی صفائیاں صفائیاں کر لینیاں وا، تے ماشاءاللہ ایدھر تھڑی جیہڑی نا بڑی خوبصورت لگن ڈئی ہے، ایہدی نکر کنی سوہنی بنی۔ جیہڑیاں ایہدیاں نکراں نا، اوہ کنیاں خوبصورت بنیاں ہوئیاں تے اوہدی نکر وی کڈی زیادہ سوہنی لگن ڈئی ہے۔ ایہہ کہ چلو نا، ہن میں کہیا ایتھے آرام نال چٹائی بندہ وچھا کے نا تے بندہ کھانا شانا وی کھا سکدے آں۔ تے جنت نوں بٹھا دتا کھیڈدا۔ ہے جنت، کھیڈیا کرنی آ؟ اج جیہڑا نا میں فیر دال بنانی ہے، مونگی مسراں دی دال، تے گھردیاں نوں نا ساریاں نوں بڑی پسند آئی سی دال، کہندے کہ نا فیر دال بناؤ۔ تے اگے اسی دال بنائی، اس توں بعد فیر سبزی بنائی، ہن فیر اسی تیار کر رہے آں دال۔ تے دال جیہڑی میں صاف کر لاں، اس توں بعد ایہنوں میں بھے کے رکھوں گی۔ تے میں جداں تہاڈے نال گلاں کردی آں، میری بیٹی میرے ول دیکھ کے ہس پئی۔ بابا، بابا۔ چلو جی، جنت گل نوں مالش کر کے نا سلا دتا وا پینگھے دے وچ، تے ہن اماں جی جھولے دین ڈئے۔ میں کہیا آپدا کم جیہڑا نا کر لینی، ایہناں جی جالے لاؤنے آ تے ایہناں صفائی کرنی ہے، تے میں کہیا چلو جی دونے مل کے تے صفائیاں کروں۔ لو جی، اماں جی جالے واش روم دے وی لا دتے، دیواراں وی جھاڑ دتیاں، دھوڑو دھوڑ مچا چھڈی۔ ٹھیک ہو گیا؟ صاف ہو گیا۔ اک دم چکاچک۔ ہن صرف فرش دھونے والا ہے۔ اماں دی ٹاکی ڈگ گئی۔ میں سوچ رہیا بھئی ہن ایدھر ویکھ، میں ایہہ سوچ رہیا بھئی ایہہ جیہڑا بچیا ہے نا کلر، ایتھے اک اک ریڑھی جیہڑی نا، ایہہ کیری اٹاں دی، اوہ سٹوا دئیے۔ صحیح۔ فیر کلر فیر دوبارہ صفائی کرنی اے نا تے کلر فیر وی چلا جانا۔ ہاں، نہیں، کیری سٹوا دیاں گے نا تے کیری دے وچ کلر دبیا جائے گا۔ صفائی ہو گئی نا ہن۔ ہن ایتھے دو کو ریڑھیاں آنیاں تے سیٹ ہو جانا کم۔ او مٹی، او مٹی کر لئی، ہر چیز مقدس اے۔ اینی مٹی اڈا تی کمرے چ تے کچن چ کر لئی۔ کمرے چ وی، کچن چ وی، ایدھر ایس تھڑی تے وی اے، ساری صفائی۔ او ادھروں تاں مینوں پتہ تے، ایندے تے ہن پانی مار دئیے کہ آ اجے کرنی توں صفائی؟ صفائی کر لواں تے فیر پانی چھڑکاں۔ چلو چھیتی کر، صفائی کر، فیر ایہہ پانی ماریے، مٹی اتے جم جانی۔ وچ وی اوہ کہہ رہیا سی بھئی اج دا دن ٹھہر کے نا، کل نوں چوکی کر دے، وچ سیمنٹ گریا، مسالاں مسولاں تے اوہ درخت تہاڈے خراب نہ ہو جان۔ ادھر جنت بی بی we اٹھ گئی۔ مقدس، اٹھ گئی ہو؟ تو تو سوئی ہوئی تھی۔ ادھر جیہڑا صفائی کریں گی نا، ادھر ویکھ۔ ایتھے تھوڑا پانی چھڑک لے، نہیں تاں مٹی بہت اڈنی آ۔ ٹھیک ہو گیا۔ ویسے ہن صفائی ہو رہی اے نا، تے خوبصورت لگ رہیا اے۔ تے آہ دیکھ، آہ اٹاں میں جوڑیاں ادھر۔ ایتھے آپاں جیہڑا اے نا، کیاری بناواں گے، پھل لاواں گے۔ ایہدے تھلے شاپر لا کے اتے مٹی سٹاں گے، شاپر لا کے تے اتے فیر جیہڑا اے نا، اوس پاسے وی تے ایس پاسے وی اتے سیمنٹ لا کے اتے مٹی سٹاں گے، مٹی سٹ کے اتے پھل لا دیاں گے۔ ٹھیک اے نا؟ تے آہ پانی شانی دا پائپ کھلیا پیا، جھاڑو پھیر کے نا، تے درخت وی اج دھو دئیے۔ دیکھ کنی مٹی درختاں تے، بہت گندے ہوئے پئے نیں۔ اگے ڈر توں نہیں سی لاندے جی، کلر اے تھلے۔ چلو ہن ایتھے تاں پانی لانا ای لانا تے ایتھے وی لگ جائے گا۔ الحمدللہ جی، صفائیاں وغیرہ میں کر لئیاں گھر دیاں تے ماشاءاللہ گھر وی سوہنا لگن لگ گیا۔ تے 2 مہینے بعد جیہڑا نا پودیاں نوں وی نا فریش کرنا اے کہ تسی وی فریش ہو جاؤ نہا دھو کے۔ کنے مقدس سوہنے ہو گئے ہیں، انج نہاتے دھوتے گئے، مٹی صاف۔ میں ایہہ گل سوچی، جنے دناں دے وچ نا گرمیاں چ آپاں نم دے اتے وی پانی لاؤندے سی تے تھلے وی لاؤندے سی، تے دناں دے وچ انج اچی ہوئی اے۔ تے جدوں دا پانی لانا چھڈیا نا، 1.5، 2 مہینے ہو گئے اے، اوتھے دی اوتھے ہی کھڑی اے، ودھ ہی نہیں رہی۔ مٹی آہ دیکھو جی کنی لتھی درخت دے اتوں۔ اوئے ہوئے ہوئے، آہ دیکھو۔ ایہناں فیر ودھنا پھلنا کی اے؟ بندہ 2-4 دن نہ نہائے تاں بندہ پاگل ہو جاندا، تے درختاں وچاریاں دا کی حال اے؟ ہر چیز صفائی تاں منگدی اے، چاہے درخت اے، انسان اے، چرند اے، پرند اے، کوئی چیز اے۔ چنگا پانی لایا جی، گھڑے وی دھوتے گئے، چرخہ وی تے پانی مار دتا تے ایدھر وی سارا مار دتا، پانی پانی ہو گیا۔ پانی نالی دے وچ جان دی بجائے اوہ پراں نوں چلا گیا۔ اوہ جگہ نیویں لگدی مینوں مقدس، اوہ جگہ نیویں لگدی، کیونکہ پانی اودھر چلا گیا۔ اوہ پرے۔ ایہہ تے تھوڑی تھوڑی مٹی پاواں گے نا، لپائی کرنی اے آپاں، تے اچا ہو جائے گا۔ ہن کی کرن لگی؟ صاف کرن لگی۔ تسی کی کردے پئے او دادی پوتی؟ سیب کھا رہی او دوویں جانی؟ سیب کھا رہی ہو جنت، ایپل کھا رہی ہو؟ اج جیہڑا نا میرا سارا دن صفائی دے وچ نکل گیا، کیونکہ اسی پلستر وغیرہ کیتا نا، سیمنٹ تے ریت مٹی کھلری پئی سی، کچرا وغیرہ۔ سارے کھلارے میں سمیٹے، ماشاءاللہ گھر وی سوہنا لگ رہیا۔ تے ہالے میری ڈسٹنگ تے پوچی رہندی کرن والی، کیونکہ اینا وڈا ویہڑا اے نا، تے فیر صفائی کردیاں کردیاں نا دن دا پتہ ہی نہیں چلدا کدھر چل ختم ہو گیا۔ روز صفائی ہوندی رہوے نا، تے فیر اینا نہیں، مطلب کہ جلدی صفائی ہو جاندی اے۔ تے ہن صرف سیمنٹ دا کر کے نا، پلستر وغیرہ کیتا تے ایہدی وجہ توں کافی کچرا جیہڑا نا کھلریا، کوئی اٹاں کھلریاں، کوئی روڑے، کوئی سیمنٹ، کوئی ریت، واش روم چ وی، کچن چ وی، اوہ سارے جداں لنگھدے ننگھدے رہے نا، اوہ اوہ کمریاں دے وچ وی، سارے گھر دے وچ، پورے دے وچ نا ریت تے سیمنٹ کھلر گئی۔ ہن ایہہ کہ ساری صفائی ہو گئی اے۔ ہن ایدھرلا تے میں کلیئر کر لیا وا، ہن رہ گیا صرف آہ کچن تے کمرا، ایہناں نوں میں کر لیندی ختم۔ صفائی میں کر لئی، ایتھے صرف ڈسٹنگ رہ گئی اے تے ڈسٹنگ میں باہروں شروع کر لئی تے ہن اندر چلدے۔ بدل وی ہو گئے نیں جی، تے ہانڈی ساڈی اتھے رکھن لگی ہن مقدس۔ دوویں ماواں دھیاں اکٹھے بہہ کے پکان لگیاں۔ الحمدللہ جی، صفائیاں وغیرہ کر کے نا، اس توں بعد منہ ہتھ دھو کے نا تے فریش ہو کے کپڑے چینج کیتے آ۔ تے ہن میں کہیا ہانڈی جیہڑی نا اوہ تیار کر لینی۔ تے دال ماشاءاللہ بھے کے رکھی سی، کافی دیر ہو گئی اے تے پھل کے ماشاءاللہ ڈبل ہو گئی۔ تے اینی پہلے دال سیگی پئی تے پھل کے ماشاءاللہ اینی ہو گئی۔ تے ہن پانی گرم کرن واسطے رکھیا سیگا تے وچ دال پا داں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بھیندی نہیں سیگی، ایداں میں بنا لیندی سیگی تے پانی وی گرم نہیں کر کے استعمال کردی سیگی۔ تے اودوں دال اینی مزیدار تاں بندی، پر اینی زیادہ مزیدار نہیں بندی سی جنی ہن بندی۔ ہن اس لئی میں دال بھے کے پہلے رکھ تی سیگی، پانی گرم ہون واسطے لا دتا۔ تے ہن جیہڑی دال بنوگی نا تے مزیدار بنے گی، تڑکے والی دال۔ ٹماٹر، ہریاں مرچاں تے پیاز، تن چیزاں پائیاں۔ ایہہ خشک میتھی اے، گرم مسالہ، تھوڑی جیہی ہلدی، خشک دھنیا، اک چمچ لال مرچ، دادر مرچ۔ تے کلونجی جیہڑی اے نا، ایہہ وی چٹکی کو پانی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دو چٹکیاں نا اجوائن وی وچ پانی اے، تھوڑی مسل کے۔ دال نوں ساریاں چیزاں مکس کر دتیاں، مصالحے، تے ایہناں نوں ہن ڈھک دیندے آں تے پک جائے گی اچھے طریقے نال۔ جدوں گاڑھی ہو جائے گی نا، مصالحے ہر چیز گل جائے گی، اودوں فیر تڑکا لگاواں گے ادرک لہسن دا۔ تے کہ ایہہ تن چیزاں میں نہیں پائیاں۔ الحمدللہ جی، ہانڈی تے میں بنا لئی اے، تڑکا شڑکا وی لا لیا۔ تے میں کہیا ہن نا کوئی اسی اپنے واسطے وی دل کڈھ لئیے، مہندی لا لئیے کوئی۔ مہندی منگوا کے رکھی اے تے فیر لائی نہیں ہیگی۔ میں کہیا ہن لانی اے۔ الحمدللہ جی، میں مہندی لگا لئی اے تے ایتکی میں اس طرح دی لگائی اے۔ تسی دسنا کداں دی لگ رہی اے۔ اجے میں واش نہیں کیتی ہیگی، تے ہن جدوں واش کراں گی تے دیکھیو رنگ کداں دا چڑھدا اے۔ اماں جی، کداں دی لائی اے؟ بڑی چنگی اے، اچھی۔ اجے ہتھ لبڑ جانا تہاڈا۔ صحیح؟ صحیح، سوہنی۔ صحیح۔ پتیاں پُتیاں صحیح بنیاں، پھل پھل صحیح بنے؟ ہاں، ودھیا بنے۔ ٹھیک اے نا۔ بدل ہی بنے رہے سارا دن نا، دھپ صحیح طرح نکلی نہیں ہیگی۔ تے جنت گل نوں میں کہیا ہاں 5 منٹ تک نا میں ایہنوں ہتھ دھو کے نا تے اس توں بعد فیر جنت گل نوں میں اندر پاؤں گی تے امی نوں اندر بٹھا داں گے کہ امی کاکی دے کول بیٹھ جان گے تے فیر میں نا ادھر روٹی شوٹی بنا دوں گی۔ ہانڈی میری تیار وا تے چلھے دے وچ اجے اگ نا کولے ہیگے نیں تے لکڑاں لا دینی آں تاکہ اگ بل جائے گی تے فیر میں روٹی بنا لوں گی۔ اوہناں نے کمنٹ کیتا کہ نا تسی ساڈے ویہڑے جیہڑا نا تسی پکا کروا لو تے تسی وی ٹوٹے ٹوٹے کروائے نہیں پکے۔ تے جنا کو ساڈے کول بچت سیگا اونا کو اسی کروا لیا تے شکر الحمدللہ ایہہ وی ہو گیا ساڈے واسطے، ایہہ وی بہت خوشی دی گل آ۔ باقی رہ گئی تھوڑی جیہی جگہ جیہڑی کہ رہ گئی، ایدھرلا حصہ تے اودھر کیری سٹ جانی آ، اودھر وی سوکھا ہو جانا صفائی کرنا تے آہ جیہڑا کلر آ اوہ ختم ہو جائے گا۔ ایدھرلی سائیڈ جیہڑی اے نا، میں سوچیا کہ نال کچن تے ایہہ والا حصہ جیہڑا نا میں لپائی کروں گی، تے لپائی کرن نال وی نا انشاءاللہ ہور وی زیادہ خوبصورت لگے گا۔ باقی ساڈا کمرے دی دیوار وی خراب ہوئی پئی اے، ایہنوں وی اسیں انشاءاللہ سیٹ کراں گے کہ اک واری آہ کم کر لئیے لپائی والا، فیر اس توں بعد جیہڑا نا انشاءاللہ کلر شلر کراں گے، کوئی پھل بوٹے بناواں گے کہ ساڈا گھر جیہڑا مزید ہور وی خوبصورت لگے۔ امی کدھر چلی گئی؟ لے وی جنت نوں باہر نا کھلا کھلا کے میں لے آیا۔ تے ہن میرے بازو درد کرن لگ گئے کھڑ کھڑ کے۔ تے جنت نوں کرسی رکھ کے گئی، اوتھے جگہ ہی نہیں سی اینی اچی۔ نیانیاں نوں ویکھ کے تے وی خوش ہوئی۔ ہن روٹی پکان لگی ایں؟ پکا لا چھیتی چھیتی، تیری مہربانی۔ بھکھ وی لگ گئی سالن دیکھ کے۔ باہر آ جاؤ۔ اماں جی۔ چلھے تے اگ وی بل رہی اے تے آ جاؤ، سیک لو۔ اپنا۔ آ جاؤ، آ جاؤ، سیک لو ہور۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، ساڈے گھر دا نقشہ جیہڑا نا اوہ چینج ہو گیا وا۔ تے تہانوں کداں دا لگ رہیا، تسیں کمنٹ کر کے ضرور دسنا وا کہ فرش وغیرہ لگ گیا وا۔ تے ہن ایہہ کہ صفائی کرنی جیہڑی میرے واسطے نا بہت آسانی ہو گئی اے۔ ماشاءاللہ جی، دال جیہڑی اج وی مزیدار بنی سیگی تے روٹی میں بنا لئی اے۔ تے امی نے تے عمران نے نا اک اک روٹی پہلے کھادی نا تے کہندے کہ نا دال بڑی مزیدار اے، فیر اک اک ہور بنا کے دتی۔ تے ہن امی نے تے اماں جی، امی نے، اماں جی کہن لگ گئی، اماں جی سمجھو کہ امی تے عمران نے روٹی کھا لئی اے تے ہن میں رہ گئی سی۔ میں کہیا چلو میں وی ہن کھانی۔ میں نا ویسے صبح دا نا اوہدا پراٹھا بچا کے رکھیا سی۔ میں کہیا ایہہ پراٹھے نال دال زیادہ مزیدار لگدی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا کہ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی the بہت زیادہ خیال رکھیے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔